جویں رمضان دے نمازی سن وہ نمازی نہیں رہے، جویں رمضان دے روزے دار سن وہ روزے دار نہیں رہے، جس طرح رمضان چ قیام کرنے سا وہ قیام نہیں رہے، جس طرح رمضان چ دعاواں کرنے سا وہ دعاواں نہیں رہیاں، جس طرح رمضان چ صدقات و خیرات کرنے سا وہ صدقات و خیرات نہیں رہے۔ میرے اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دا مضمون جڑا ہے وہ یہ کہ مسلمان دی زندگی ہوئے تے رمضان جیسی ہوئے۔ بڑی توجہ نہ اس مضمون نو سماعت فرمانا ہے کہ مسلمان دی زندگی ہمیشہ ہونی چاہیے تے رمضان جیسی ہونی چاہیے۔ جدوں زندگی رمضان جیسی ہوئے گی پھر موت بھی عید جیسی آئے گی۔ یہ نقطہ نوٹ کیجئے۔ رمضان دی متعلق ہی میں ایک آیت میں پڑھے ہے کہ ایمان والے ہو رمضان دے روزے تھوڑے تے فرض کیتے گئے نے جس طرح پہلیاں امتاں تاکہ تسی متقی بن جاؤ۔ متقی اور تقوی والے لوگ کون نے؟ خلص الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقی، چھوٹے بڑے گناہ نو چھوڑ دینا ایدہ نام تقوی ہے۔ ہن متقین دے اندر اوصاف ہونیاں چاہی دیاں نے جیڑیاں اوصاف رمضان دے اندر روزے داراں دے اندر سن۔ متقی کنوں کیا جاندا ہے؟ جیڑا نمازی ہوئے۔ متقی کنوں کہندے ہو؟ جیڑا روزے دار ہوئے۔ متقی کنوں کہندے ہو؟ جیڑا اللہ دے راج خرچ کرے۔ قرآن نے نہیں کیا الذین ينفقون فی السراء والضراء، پچھلی آیت کی وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین۔ وہ متقیاں واسطے جنت تیار ہوئی۔ متقی کون نے؟ الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ۔ تقوی والے وہی لوگ نے جنہاں دے اندر رمضان کا مہینہ تقوی نہیں کہ رمضان سے روزے رکھے گناہاں کو بچ گئے باقی پورا سال ہی گناہ کر دے رہے۔ رمضان سے اندر روزے دی حالت چ غیبت نہیں کیتی، چغلی نہیں کیتی تو باقی پورا سال ہی کر دے رہے۔ روزے دی حالت دے اندر کسے نو گالی نہیں دیتی تو باقی پورا سال ہی دے رہے۔ بھئی نہیں، زندگی ہوئے رمضان جیسی تے موت آئے گی بولیے عید جیسی۔ اے میرا مضمون ہے اج دے خطبے دا۔ ہونے دے تے دلائل لگا پیش کر۔ پہلی دلیل اے وے کہ ایسا رمضان جو روزے رکھے نے ہون کیوں نہیں رکھ دیا؟ شوال دے 6 روزے رمضان تو بعد آئے نہیں کہ نہیں؟ دسو اینا ماشاءاللہ مجمع ہے، کنے ساتھیاں نے شوال دے 6 روزے رکھے نے؟ چند بندے نے وچ جنہاں شوال دے 6 روزے رکھے۔ کیوں نہیں رکھے؟ رمضان تو علاوہ روزیاں دا اجر کوئی نہیں ہے وے، کیوں نہیں ہے؟ تے جے رمضان سے روزیاں دا اجر آیا ہے من ساما رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ جیڑا بندہ رمضان دے روزے رکھ دے اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے۔ یہ اجر ہے کہ نہیں؟ تے شوال دے 6 روزیاں دیواری آئی آمینہ دے لال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی حدیث سن لو. آقا فرماندے نے من ساما رمضانا ثم اتبعہ ستا من شوال کان کصیام الدہر کانہ سام سنتن کلہا. دوجی روایت کانہ سام سنتن کلہا. جیڑا بندہ رمضان دے روزے رکھن تو بعد ثم اتبعہ ستن من شوال جیڑا شوال دے 6 روزے رکھ دے آقا فرماندے نے کان کصیام الدہر اللہ اس بندے نو 1 سال دے روزیاں دا ثواب عطا کر دیندے نے. ہن کنے روزے ہو گئے رمضان دے 30 ہون تے 6 شوال دے کنے 12 تیوں بول دے نہیں صاحب نہیں جی ہوندہ 12 تیوں 36 روزے رکھے تے اللہ نے پورے سال دے روزیاں دا ثواب عطا کر دیتا ہے. او بھئی رمضان دے روزیاں دی عظمت ہے تے شوال دے روزیاں دی عظمت نہیں. کیوں نہیں رکھنے شوال دے 6 روزے؟ آج شوال دی کنی ہے کوئی پتہ ہے؟ 23 تے 6 29 ٹھیک ہے 30 دا مہینہ اجے بھی 6 رکھ سکتے اجے بھی 6 رکھ سکتے ہو. جگاں دے پیر فرماندے نے کا انہو اے دوجی روایت ہے کا انہو سام سنتن کلہا اللہ پورے سال دے روزیاں دا ثواب عطا کر دیندے نے. رمضان دے روزے اونا دا اجر ہے تے شوال دے 6 روزیاں دا بھی اجر ہے. رمضان چ روزے رکھے نہیں رمضان تو بعد کیوں نہیں رکھ دا؟ اگے آؤ نا شوال تے اگے ذوالقعدہ ہے اگے ذوالحج آ گیا ہے. ذوالحج دے پہلے 9 دن روزے اونا دا اجر بھی آمینہ دے لال نے دسے ہے. آقا فرماندے نے جیڑا بندہ اس دن انہاں 10 دناں دے وچوں پہلے 10 دن شوال یعنی ذوالحج دے او دے پہلے 10 دناں دے اندر 9 ذوالحج تک اللہ اکبر کبیرہ اے او 10 راتاں نے انیاں برکت والیاں نے انیاں عظمت والیاں نے انیاں شان والیاں نے. جیڑا بندہ ایک دن روزہ رکھ دے ایک روزہ 10 ذوالحج تک ایک روزہ رکھ دے ایک اللہ انہوں 1 سال دے روزیاں دا ثواب عطا کر دیندے نے. ایک روزہ اگر رمضان دے روزیاں دا اجر ہے تے ذوالحج دے روزیاں دا اجر نہیں. ایک روزہ تے اگے آئیے نا اگے اس تو وڈا بغدر ہے. آمینہ دے لال فرماندے نے جیڑا اینا راتاں دے اندر ایک رات قیام کردا ہے اللہ انہوں لیلۃ القدر رات دے برابر ثواب عطا کر دیندے نے. اور رمضان چ لیلۃ القدر ہے اس رات جاگنے اینا راتاں چ کیوں نہیں جاگدا؟ رمضان کے روزے رکھنے ذوالحج دے پہلے 10 دن کیوں نہیں روزے رکھدا؟ بولیے 10 ذوالحج نو تے عید ہوندی ہے عید تے دن نہیں پہلے 9 دن یوم عرفہ تک. اور یوم عرفہ دا جڑا روزہ ہے نا میں پڑھ رہا سا جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھدا ہے جدن عرفات چ حاجی جمع ہوندے نے 9 ذوالحج اس دن جڑا بندہ روزہ رکھدا ہے اللہ اس بندے دے 2 سال دے گناہ معاف کر دیندے نے. سبحان اللہ. رمضان دے روزیاں دا اجر تے 1 2 3 4 5 6 7 8 9 انہاں روزیاں دا اجر نہیں. رمضان دیاں تاک راتاں دا اجر ہے. ذوالحج دے پہلے ایام جڑیاں 10 راتاں نے انہاں دی قسم اللہ نے قرآن چ کھا دی ہے فرمایا والفجر ولیال عشر. لوگوں مینوں 10 راتاں دی قسم
یہ 10 راتاں بھی بڑی عظمت والیاں نے. اگر تو رمضان دی لیلۃ القدر دے اندر جاگنا ہے، تاک راتاں جاگنا ہے، انہاں راتاں چ اسی عبادت کیوں نہیں کرتے؟ بولیے. اگر زندگی رمضان جیسی تے موت عید جیسی. اور نال نال چل دے آؤ نا، آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اگر رمضان دے روزیاں دا اجر موجود ہے تے یوم عاشوراء دا جڑا روزہ ہے او دا اجر کوئی نہیں. عاشوراء سمجھ دو 10 محرم، جدو آقا مدینے آئے نا تو یہودی 10 محرم دا روزہ رکھ دے تے آپ نے کی فرمایا سی؟ ایک سال 10 محرم دا ہی روزہ رکھیا تے آپ نے فرمایا اگلے سال میں زندہ رہا تے نال ایک 9 محرم دا ملا کے بھی رکھاں گا، یعنی 9 تے 10 2 روزے رکھاں یہودیاں دی مخالفت کرنے واسطے. تے یوم عاشوراء دے روزے دا اجر کی ہے؟ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ 10 محرم دا روزہ رکھ دے اللہ انہیں پورے سال دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے. ہن 10 محرم دا روزہ کون وہی رکھ دے؟ کوئی شادو ناظری بندے نے، کوئی اکا دکا ہی. یوم عرفہ دا بھی کوئی چند بندے ہی رکھن گے. اگر رمضان دے روزیاں دا اجر ہے، انہاں دی فضیلت اور عظمت اپنی جگہ تے مسلم ہے، تے پورا سال جڑے روزے رکھی دے نے یوم عاشوراء یوم عرفہ اس تو اگے آؤ، اگر انہاں روزیاں دا اجر ہے تے سوار تے ہر مہینے دے 3 روزیاں دا اجر نہیں؟ بولیے. ہر مہینے دے 3 روزے جنہاں نو ایام 20 کیا جاندہ ہے، ایام 20 13 14 15 نبی علیہ السلام نے 3 روزے نہیں چھڑے. ایام 20 انہاں نو کیا جاندہ ہے عربی دے اندر. نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ حدیث سنیے فرمایا صومو ثلاثت ایام من کل شہر صوم الدہر. جیڑا بندہ ہر مہینے دے 3 روزے رکھ دے 13 14 15 آقا فرماندے نے اللہ اس بندے نو پورے سال دے روزیاں دا ثواب عطا کر دیندے نے. مہینے جر کنے رکھنے نے؟ بولیے. 3 روزے رکھنے نے. فتح الباری علامہ ابن حجر نے لکھیا ہے، علماء نے دی حکمت بیان کیتی ہے 3 روزے ہر مہینے چ رکھے جان کنے بندے نے؟ 36. تے 1 روزہ رکھیے تے اللہ 10 روزیاں دا ثواب عطا کر دینا. تے 36 نو 10 نہ ضرب دیو تے جواب کنا ہوندا ہے؟ 360. تے سال دے دن کنے نے؟ 360. یعنی 3 روزے ہر مہینے رکھو گے اللہ 10 روزیاں دا ثواب، تے ہر مہینے 3 روزے رکھو گے اللہ پورے سال دے روزیاں دا ثواب. گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ بولو تے صحیح. پورے سال دے روزیاں دا ثواب. مہینے بعد 3 13 14 تے 15 پورے سال دے روزیاں دا ثواب. آئیے اگے چلیے میرے بھائی. رمضان دے روزیاں دا ثواب ہے تے ہر مہینے دے 3 روزیاں دا ثواب نہیں. ہاں اگے آؤ. ہر رمضان دے روزیاں دا ثواب ہے تے پھر سوار تے جمعرات دے روزے دا ثواب نہیں؟ بول دے نہیں یار. آمینہ دے لال پوری کائنات دے سردار نے پوری زندگی توجہ سوار تے جمعرات دا روزہ نہیں چھڑیا پوری زندگی. اور آج بھی اللہ تھانوں مکے مدینے لے جائے. مکے مدینے دے لوگ انی کثرت نہ سوار تے جمعرات دا روزہ رکھ دے نے بغیرہ دسترخوان لگدا ہے مسجد نبوی وچ بھی حرم دے اندر بھی سوار نو جمعرات اور بڑی کثرت نہ لوگ روزہ افطار کر دے. صرف پاکستان چ کوئی نہیں روزہ رکھدا. شاذ و ناظر کوئی اکا دکا ہے جڑا سوار جمعرات دا روزہ رکھے.
کیوں رکھنا ہے؟ حکمت کی ہے؟ پہلی گل ہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو صحابہ نے پوچھیا سونے اے تو ہی سوار جمعرات دا روزہ رکھ دے ہو؟ فرمایا سوار دا روزہ اس واسطے رکھنا وا کہ میں اس دن پیدا ہویا وا تے نبی نے پیدائش دے دن روزہ رکھیا جدن روزہ ہوئے او دن عید نہیں منائی دی بول دے نہیں ہونا او دن عید جدن عید ہوئے او دن روزہ تے جدن روزہ ہوئے او دن عید ساڑھے پائی نبی دی پیدائش دے دن عید مناندے نے عید میلاد النبی او بھی وفات دے دن پیدائش دے دن نہیں 12 ربیع الاول نو آمینہ دلال دنیا تو گئے نے میرے پیغمبر دی میت پاک اما عائشہ دے حجرے چ پئی ہے مدینے دے اندر قیامت صغریٰ پر پہ میرا بلال جیڑا زارو قطار رو رہا ہے نبی دی بیٹی فاطمہ کندانہ لگ کے رو رہی ہے میرے پیغمبر دی ڈاچی جدے تے آقا سوار ہوندے سن مدینے دیاں گلیاں چ نسی پھر دی ہے اینو اپنا سوار نظر نہیں آ رہا مدینے دے اندر میرا صدیق رو رہا ہے میرا عمر کہہ رہا ہے ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اپنی پیدائش دے دن پوری زندگی روزہ رکھیا لاہوریو جدن روزہ ہوئے او دن عید نہیں ہوندی تے جدن عید ہوئے او دن روزہ نہیں ہوندا تے جمعرات نو بھی روزہ رکھیا ہے کیوں رکھیا ہے آقا فرماندے نے فَأُحِبُّ حدیث دے الفاظ سن لو فَأُحِبُّ يُعْرَضُ عَمَلِي وَأَنَا صَائِمٌ سموار تے جمعرات نو بندے دے عمال جڑے نے اللہ دے سامنے پیش ہوندے نے آقا فرماندے نے میرے عمال اللہ دے سامنے پیش ہون تے میں روزے دی حالت چ ہوواں یار او نبی جڑا گناہاں تو پاک ہے منزہ مطہر ہے او دی خواہش ہے جدا گناہ ہی کوئی نہیں او دی خواہش ہے کہ میرے جدو عمال سوموار نو پیش کیتے جان تے اللہ پوچھے میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کس حال فرمایا فرشتے کہن سونیا تیرے محبوب نے روزہ رکھیا میں اس حالت میرے عمال پیش ہون میں روزے دی تے تھوڑا دل نہیں کرتا جنہ دے گناہاں دا صحابی کو نہیں جیڑا گناہاں تو مبرہ منزہ ہے او دا دل کر رہا ہے کہ اللہ دے سامنے میرے عمال پیش ہون میں روزے دی حالت چوہاں تے ساڑھے گناہاں دا تے صحابی کوئی نہیں کدے گنے ساڑھا دل نہیں کرتا کہ جدو ساڑھے عمال اللہ دے سامنے پیش ہونا ہی بھی روزے دی حالت چوہی بولیے جے رمضان دے روزیاں دا اجر ہے سوار جمعرات دے روزیاں دا اجر نہیں آئیے اگے اگر رمضان دے روزیاں دا اجر موجود ہے تے عام نفلی روزیاں دا اجر کنا کوئی سن لو حدیث جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آئیے میں حدیث ایک اور سنا دے وہاں آقا فرماندے نے ما من عبدن یسوم یومن الا بعد اللہ بذالک اليوم وجہہ عن النار 70 خریفا جیڑا بندہ بخاری دی حدیث ہے جیڑا بندہ ایک نفلی روزہ اللہ نو راضی کرن واسطے رکھ دے اللہ اس بندے نو جہنم دی اگ کولو 70 سال دی مسافت جنہ دور کر دے دینے دجی حدیث ہوندی ہے جڑا بندہ ایک نفلی روزہ رکھ دے اللہ دی رضا واسطے اللہ انہوں 100 سال دی مسافت جنہ جہنم کو نو دور کر دینے تیسری حدیث ہوندی ہے جڑا بندہ ایک روزہ رکھ دے اللہ انہوں ایک خندق جہنم کو نو دور کر دینے خندق کی ڈیکو ہے جنہ زمین آسمان دے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے جڑا ایک روزہ رکھے گا اللہ اینا جہنم دی آگ کو لو اس بندے نو دور کر دیں گے اگر رمضان دے روزیاں دا اجر ہے عام نفلی روزیاں دا اجر نہیں
اگے ایک حدیث اور سنو، آج میں پہلے دن حدیث پڑھی ہے اور تسی بھی پہلے دن ہی سن رہے ہو. جیڑا بندہ ایک نفلی روزہ رکھنا ہے، آقا فرماندے نے کوا پیدا ہوئے تے پیدا ہو کے وہ اڈنا شروع کر دے، او دی جوانی بھی اڈدیا لنگ جائے، بڑھاپا بھی اڈدیا لنگ جائے، انہوں اڈدیا موت آ جائے، جنہ سفر کرے گا اللہ ایک روزہ رکھن دی وجہ تو بندے نو اونا جہنم کو دور کر دے. دیکھو کتنی بڑی یہ حدیث ہے اور مشکات کے اندر یہ حدیث موجود ہے. یعنی کوا پیدا ہوئے تو اڈنا شروع کرے تو اڈتا ہی رہے، اڈدیا جوانی آ جائے، بڑے پا آ جائے تو اڈدیا فوت ہو جائے تو کنہ کو سفر طے کرے گا؟ بولو کوئی اندازہ ہے؟ تو ایک نفلی روزہ رکھے گا تے اللہ اینا تینو جہنم کو دور کرن گے. اگر رمضان دے روزیاں دا اجر ہے تے نفلی روزیاں دا اجر بھی موجود ہے. اگر تو رمضان چ روزے رکھنا ہے اگے پیچھے روزے کیوں نہیں رکھدا؟ رمضان جڑا مہینہ نا ٹریننگ واسطے میں، ٹریننگ واسطے. ہاں ہن ورلڈ کپ شروع ہے نا ساڈا، بول دے نہیں، کدی ٹیم ہار دی ہے، جدو ہارے تو لوگ گالاں کٹ دے، جدو جدے تو پھر تعریفاں کر. ایک کھلاڑی ہے وہ پریسٹک کرتا رہتا ہے پورا، تے کھیڈن دی واری آندی آنڈے تے آؤٹ ہو جاتا ہے. وہ آندا جی میں پورا سال پریسٹک تے کیتی سی. وہ بھئی تیری اے ٹرائی دا کی فائدہ جدو تو سکور ہی کوئی نہیں بنایا؟ پورا مہینہ پریسٹک کرے تے پورا سال تو بے کے گزار چھڑے، نہ روزہ رکھے، نہ نماز پڑھے، نہ دعا کرے، نہ قرآن پڑھے، نہ عبادات کرے، نہ نوافل پڑھے، تے منو 10 مہینہ تیری پریسٹک دا فائدہ کی ہے؟ بول دے نہیں تے رزلٹ 0 تو 0 تے ہی آؤٹ ہو جائیں. بول دے نہیں ہونا. ایک ڈاکٹر ہے وہ ڈگری حاصل کردا ہے، ٹریننگ کردا ہے ڈاکٹری دی، تے کلینک تے بیٹھدا ہے، مریض چیک ہی نہیں کردا. تو آندا میں ڈاکٹر ہاں. او بھئی تیری ڈاکٹری دا کسے نوں کی فائدہ جے تو فائدہ ہی نہیں دین دیا؟ بھئی رمضان دے روزے رکھ کے تو پریسٹک کیتی ہے، نمازاں پڑھ کے پریسٹک کیتی ہے، پورا سال تو اس تیاری یا پریسٹک کو فائدہ نہیں چکدا، پھر تیرے پریسٹک کرن دا فائدہ بولو تے صحیح یار کی ہویا جے؟ کوئی نہیں فائدہ. ہن رمضان دا مہینہ ڈٹ کے روزے رکھے، پورا سال چپ کر کے بیٹھے، رمضان دا مہینہ نمازاں پڑھیاں، پورا سال مسجد دا منہ بھی نہیں ویکھیا. آئیے پہلی گل، رمضان تے روزے رکھے نے ہن کیوں نہیں رکھ دے؟ جے رمضان تے روزیاں دا اجر ہے تے عام روزیاں دا اجر بھی حدیث چ موجود ہے. دوجی گل، رمضان چ قیام کیتا ہے رات نو تے ہن کیوں نہیں کر دے؟ بول دے نہیں. پورا رمضان 2 بجے اٹھے، 3 بجے اٹھ کے روزے رکھے، نوافل پڑھے، رات نو تراویاں پڑھیاں، قیام کیتا ہے، تے رمضان گزر گیا ہے، ہن اٹھنا یاد ہی نہیں. بول دے نہیں ہونا. قرآن تے کہندا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. وہ لوگ جڑے اپنے پہلو بستراں تو الگ کر دیندے نے، سبحان اللہ، نرم تے گرم بستر چھڑ دیندے نے. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. جڑے اللہ دے بندے نے
او رمضان چی قیام نہیں کردے، پورا سال ہی قیام کردے نے، پورا سال ہی تہجد پڑھدے نے، پورا سال ہی اللہ نو مناندے نے، پورا سال ہی گناہاں دیاں معافیاں منگدے نے۔ الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ جیڑے میرے بندے نے، میرے بندے وہ پورا سال ہی اٹھ دینے، پورا سال ہی قیام کر دینے، پورا سال ہی میرے نہ گلاں کر دینے، پورا سال میرے سامنے جھک دینے۔ رمضان دا مہینہ نہیں، رمضان چ پورا مہینہ آندا میں تراویاں نہیں چھڈیاں، پورا مہینہ کہندا روزہ نہیں چھڈیا، پورا مہینہ کہندا میں سردی دے ٹائم اٹھدا رہیا، جدوں رمضان چ اٹھنا سا ہن کیوں نہیں اٹھدا؟ آیا کہ رب او نہیں؟ بولو رب او ہے کہ نہیں؟ اگر رمضان چ سندا ہی تے ہن نہیں سندا؟ بولو تے صحیح یار، کی ہویا جی؟ ادو عطا کردا سی ہن نہیں کردا؟ بولو رب بھی او ہے، قرآن بھی او ہے، نبی بھی او ہے۔ اور میرے بھائی کائنات دے اندر ہر چیز ہی او ہے، لیکن تو او نہیں رہا، تو رمضان والا نہیں رہا، باقی ہر چیز ہوئی۔ نبی علیہ السلام دی حدیث سنیے، آقا فرماندے نے چل پوری تہجد پڑھن جوگا نہیں نا، پوری تہجد تے 2 نفل ہی پڑھ لیا۔ صحیح بخاری دی روایت، کنے نفل؟ 2 نفل پڑھ لیا۔ حضرت سلیمان دی ماں جڑی سی نا، حضرت سلیمان علیہ السلام دی ماں، انہیں وصیت کی تھی، فرمایا پتر سلیمان لا تکثر النوم، ساری رات ستا نہ رہا کر۔ نبی سلیمان دی ماں کہہ رہی ہے میرے اب پترا ساری رات سویا نہ کر، فَإِنَّ كَثْرَةَ النَّوْمِ تَتْرُكُ النَّاسَ يَوْمَ الْقِيَامَةِ فَقِيرًا۔ جڑے کہ ساری رات سو رہندے نے، ایک قیامت دے دن لوگ لٹے جان گے۔ ہائے جڑے ساری رات سو رہندے نے، قیامت نو لٹے جان گے۔